جڏهن سارے مزادار ماتمي اگر ڪوئي هڪ اک دي آسما هجي سادي بخش دا ذريعہ بڻ ويسي لکھنؤ دي سر جدا سجا مينا اور قدمان دي آٽو هي مل نبي رضا پر تم ادا مل نبي رضا پر بد نصیب مه امر نبي رضا پر بد نصیب جو سنندا کتنے امام دي زیارت کیتی اے کتنے نبیاں دي زیارت کیتی مدرسیب کو سرے نے تے مرد دبیر میں جب بد نصیب دنیا تے کوئی نہیں مر ونجا دا کیوں بد نصیب ہے دو وے دا یاد آ تے حسین دی دھی جڑا قاتل دی مل سکی اگے مرد دبیر اللہ دنا اے تفصیل نہ دسا کربلا دا اے چشم دید گواہ ادے مرزا نبیر میں مجبور نہ کر مد سیندا ست وقت میں پتر دی شادی دی ڈیٹ مقرر کیتی دعوت نامے قوم جنات بھیجے 70000 زندہ میں سردار علی شہر جے میں سردار پیر علم بنائے 70000 جنو دعوت نامے بھیجے دن گزر دے ہیں چڑھ پے محرم دا چاند پہلی گزری دوجی گزری تریجی گزری چار گزری ہے پنج چھ دنی چڑھے میری برادری آن لگ پئی ہے ستویں دنی چڑھے برادری پہنچ میرا والے پاس انتظار بیٹھا کریں دا مولا تے آونا ہے مجھے پتر کو سہرے پاونے ایک حسین نے جو خط لکھا مرزا نبی ادی لہگائے میرے آقا حسین نہیں آیا آدھے والا اٹھویں دا نہیں چڑھے انتظار کریں دا رہی ہیں سردار نہیں آیا اٹھویں دا گزری نامی دا نہیں چڑھے آقا حسین نہیں آیا اللہ دا رہی دا بھی دیرات لہ پیے دا بھی دیرات نہیں میں گزری ہے جی قیامت دیرات ساری بات اندر نہیں آیا نہیں چڑھتا ہے مدہا لہتا ہے دل جدا جروبا برادری جمع ہو گیا دیا دا فری اللہ دا رہی مردو سفر کرائے رسم کرے نہیں کرے دے تسان ہو جاتے میں کیا ہو قوم جنات میں منت کرے نہ دو نہ سردار منت لاؤ دین دھلڑ دے انتظار مرزا نبی دعا مگے دین نہ ڈھلے نہ اجڑ نالی دیا دین آدھے میں آکھے ونجا پڑا رسم کرو جن سے رب بجے دن میں نے پتر کم میرا انتظار مدد سمجھ کے ڈر بننا نہ ہو کہ مسلمان جدری ہوئی ہے اج میں پہنچا میں موت